السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محترم معزز ناظرین، میرے والد محترم شہر اسلام مولانا محمد احمد محمدی رحمۃ اللہ علیہ، انہوں دی مینوں ایک بہت پرانی توحید دے عنوان تے اور رد شرک دے عنوان تے نظم یاد آئی۔ وہ ایسی نظم ہے کہ جیڑی نظم سنن دے نال ایمان والے بندے دا ایمان بڑھتا ہے، ایمان زیادہ ہوتا ہے۔ تو توجہ کرنا، اے نظم کچھ اس انداز نال ہے کہ اللہ تعالیٰ نے انسان دا رتبہ، انسان دا مقام، انسان دی فضیلت کی بنائی ہے، اور انسان جڑا شرک دی دل اندر مبتلا ہو چکے ہے، وہ اپنے آپ نو کی حیثیت دے رہا ہے۔ والد محترم کیا کرتے سن، عالی مقام مومن، یعنی کہ مومن بندے دی بڑی عالی شان ہے، بڑی فضیلت ہے۔ عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا۔ مدنی تیرا پیغمبر تو سب تو نیک نامی، عرشی ہون یا فرشی تیری کرن غلام۔ او مدنی تیرا پیغمبر تو سب تو نیک نامی، عرشی ہون یا فرشی، عرشی ہون یا فرشی تیری کرن غلامی۔ سجدہ کرن ملائکہ، سجدہ کرن ملائکہ، حوراں برن سلامی۔ او بعد از خدا دے تو ہے اپنا مرتبہ بھلانا۔ عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا۔ او سجدہ رواج ہندا او بن رب دے ماں سوانو، یعنی اللہ تو علاوہ کسی بھی اور ذات واسطے اگر سجدہ جائز ہوندا تے پھر کنوں جائز ہوندا؟ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تو علاوہ اگر سجدہ کسی نے جائز ہوندا تے اللہ حکم کر دے کہ بیوی اپنے خامد نو سجدہ کر دی، یا دوسرے لفظاں نال انج سمجھ لو کہ کائنات اندر سب تو اعلیٰ ہستی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تو علاوہ اگر سجدہ جائز ہوندا تو پھر اللہ دے رسول نو سجدہ کرنا جائز ہوندا۔ تو اللہ تو علاوہ کسی اور نو سجدہ جائز ہی نہیں۔ اللہ تو علاوہ کسی نو تعظیمی سجدہ کرو، کسی دے سامنے جھکو، جو مرضی کرو، او شرک ہے، واضح طور تے شرک ہے۔ تو میرے والد محترم کیا کرتے سن، او سجدہ رواج ہندا بن رب دے ماں سوانو، اصحاب سجدہ کر دے محبوب کبریانو، او برتر نبی بلینو، او برتر نبی بلینو، سرتاج انبیانو، چھڈ غیر دا تو سجدہ اے فعل مشرکانہ۔ عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا۔ او سجدے تیرے کدی سن، او سجدے تیرے کدی سن، ایک بار گاہ دی زینت، اج در در رولیندے سجدے، کچھ خانقاہ دی زینت۔
کچھ تازیے دی زینت، کچھ خوف گاہ دی زینت، کچھ تازیے دی زینت، کچھ خوف گاہ دی زینت، او سجدے تیرے تو خالی، او سجدے تیرے تو خالی، ایک رب دا ہے آستانہ، عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا، اوے ہر جات ہر کہیں دی سندا دعا خدا ہے، اس درد سب سوالی مشکل کشا خدا ہے، اوے ہر جات ہر کہیں دی سندا دعا خدا ہے، اس درد سب سوالی مشکل کشا خدا ہے، جس میں سب ولی بھی، جس میں سب ولی بھی کہیں حاجت روا خدائے، او بے شک من ولی نو لیکن خدا نہ بنانا، عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا۔ آخری شعر ہے اس نظم دا، توجہ کرنا۔ او فخر انبیاء دا منگ منگ کے گئے دعائیں، او فخر انبیاء دا منگ منگ کے گئے دعائیں، کی دعا کتنا؟ امت میری نو مولا، امت میری نو مولا شرک تو بچائی، قبر میری نو مولا نہ سجدہ گاہ بنائی، امت میری نو مولا شرک تو بچائی، قبر میری نو مولا نہ سجدہ گاہ بنائی، کر کر کے شرک تو، کر کر کے شرک تو مدنی دا دل دکھانا، عالی مقام مومن تو اپنی خودی مٹانا، او در در تے کرنا سجدے، ہر در تے سر جھکانا۔ حدیث پاک چلتا ہے سب تو زیادہ اللہ دے قریب بندہ ادو ہوتا ہے جدو سجدے دے اندر ہوتا ہے۔ اللہ سانو سجدے نصیب فرما دے۔ نبی پاک علیہ السلام نے بیان کرنے والوں میں دعوت فکر دینا چاہنا، پیغام دینا چاہنا، جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں، تو بال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں، اے نماز والا عمل رب نو بڑا پیارا ہے، پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے، ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں، تو پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں، اس دور وچ یارو جیڑا پکا نمازی ہے، او سمجھ لوے اللہ او دے راضی ہے، بڑیاں اچھیاں گھڑیاں آن گیاں او دے مرن دیاں، تو پال عادتاں پانچ نمازاں پڑھن دیاں۔ اللہ سانو